نے میں حکم فرمایا تو میں حاضر ہویا تے چند معروضات میں عرض کراں گا، بڑی توجہ دے نال سنیا جے، انتہائی اختصار دے نال، کیونکہ میں بھی جا کے جمعہ پڑھانا تے تساں بھی پھر جمعہ پڑھنا ماشاءاللہ۔ تو چند معروضات عرض کراں گا، پھر جیڑی گل سمجھ آ جائے سبحان اللہ ضرور آکھیا جی، تاکہ تسی جتنی دیر اتنے بیٹھ کے سبحان اللہ آکھو گے نا، خان صاحب نو ادھا ثواب بھی قبر دے اندر پہنچے گا، اور وہ خوش ہو جائے گا کہ میرے بزرگ، میرے دوست، میرے پتراں دے بیلی سجن آئے تھے، وہ آ کے صرف بیٹھے نہیں بلکہ انہوں نے سبحان اللہ آ کے میرے واسطے سالے ثواب کا اہتمام کیا۔ اللہ کریم انہاں دی بخشش و مغفرت فرمائے۔ تو حاضرین کرام، جو کلمات حصول برکت واسطے میں تلاوت کیتے، اللہ کریم نے ارشاد فرمایا کنتم خیر امہ، فرمایا اے ترجمہ سنو گے تھوڑا سینہ ٹھر جائے گا کہ اللہ کریم نے سانو کیڑے سونے نبی دی امت دے وچوں پیدا فرمایا۔ فرمایا کہ کنتم خیر امہ، اے محبوب جڑی تانوں اسی امت عطا فرمائی ہے نا، جڑے سونے سونے غلام تانوں عطا کیتے نے، اے ساری امتاں نالوں افضل و اعلی نے۔ اے ساڈی گل پئی ہوندی ہے، اللہ فرماتا ہے کہ سونیا جڑے غلام میں تینوں عطا کیتے نا، جتنیاں بھی امتاں آئیاں، فرمایا ساری امتاں دا مقام ایک پاسے، کملی والے دے غلام دا مقام ایک پاسے۔ تو حاضرین اکرام، اس واسطے سنت بڑا ہی مقدرہ تے ناز کرنا چاہیے کہ اللہ کریم نے سانو سونے نبی دی امت دے وچوں پیدا فرمایا۔ اے یاد رکھنا اسی اللہ تعالیٰ دے احساناں دے تلے دبے ہوئے ہیں۔ اس مالک دے ساڈے اوتے اتنے احسانات نے مگر اس کدے جتلایا نہیں، کدے نہیں جتلایا۔ اسی اللہ کریم دے بہت ہی لا تعداد احساناں دے تلے دبے ہوئے ہیں۔ دیکھو نا، کوئی دنیا دار کسی دے اوتے ایک احسان کر چھڑے، دو احسان کر چھڑے، کسی دا کوئی کام کر چھڑے، کسی نہ کسی موڑ تے وہ یاد کرا چھڑے گا بھئی تیرا فلاں کام میں کیتا سی، تیرے اوتے فلاں احسان کیتا سی، مگر او خالق کے، او مالک کے، وہ اپنے احسان نہیں ویکھدا، اپنے بندے نو ویکھدا ہے۔ کروڑ ہاں لا تعداد بے شمار اللہ دے ساڈے اوتے احسانات نے۔ مثلا میں ضمن عرض کر دیاں، اللہ کریم نے حالانکہ اور بھی طرح طرح دیا 18,000 عالم اللہ کریم نے پیدا فرمایا۔ اللہ چاہتا تے اسانو خنزیر اللہ نہ کرے بڑھا سکتا سی، کتا بلا، کوئی گائیں بھینس، کوئی کسی قسم کا اللہ کریم اسانو جانور بڑھا سکتا سی، انہوں کوئی منع کرن والا نہیں ہے۔ اس مالک کا کیڑا کروڑ مرتبہ اساڈے اوتے احسان ہے کہ اس نے اسانو انسان بنایا، یعنی کہ 18,000 عالم دے وچوں جیڑی سب نالوں چنگی اور اعلی مخلوق انسان، اشرف العزت والی مخلوق انسان ہے، اللہ کریم نے اسانو دے وچوں پیدا کیا۔ اسی تے اس مالک دا اس گل دا بھی شکر ادا نہیں کر سکتے۔ حاضرین کرام، پھر اس تو بعد کے اگلی گل سنو گے تسی تڑپ کے رہ جاؤ گے۔ اس تو بعد کے ایک کہ اللہ کریم نے اسانو مسلمان بنایا۔ حالانکہ دنیا دے اندر لکھا کافر پہ پھردے نہیں، پیسہ بھی ہے انہاں کو، لیکن جب سانس نکلے گا پھر پیسہ بھی ختم ہو جائے گا اور مر کے مٹی ہو جائے گا، پھر جہنم دا ٹھکانہ ہوئے گا۔ مگر اسی اوہاں جنہاں نو اللہ کریم نے ایمان جیسی دولت دے نال نوازا، کروڑا مرتبہ شکر ادا کرنا چاہیے نا۔ پھر اگلی گل میں کون سناواں، تسی اور سن کے تڑپ جاؤ گے۔ اللہ کریم نے انسان بنایا، مسلمان بنایا، اور سارے نالوں وڈی گل ہے کہ اللہ کریم نے سانو کملی والے دا غلام بنایا، حضور دا غلام بنایا۔ بس اس تو بڑی دولت کائنات دے اندر موجود ہے ہی نہیں۔ اے یاد رکھ لو، اس امت دے وچ آن واسطے اللہ دے نبیاں دعاواں کیتیاں۔ اللہ دے نبیاں جدو اے سرکار دے سونے سونے غلاماں دی، حاضرین کرام، اللہ دے نبیاں فضیلت بڑی نا کہ میں اپنے محبوب کو امت عطا کراں گا، میرے محبوب دا غلام دنیا دے اندر آئے گا۔ جبکہ پہلیاں امتاں صرف نیکی کردیاں سن تے نیکی دا اجر ملدا سی، ارادہ کردیاں سن تے کوئی اجر نہیں، گناہ دا صرف ارادہ کردیاں سن تے ارادہ کرن دے نال گناہ لکھ دیتا جاندا سی۔ مگر اے اساڈے اوتے اللہ دا فضل و کرم ہے، حضور دا صدقہ ہے، فرمایا کہ میرے محبوب دا غلام اجے نیکی کرے گا نہیں، صرف ارادہ کرے گا، ارادہ کرن دے نال میں اللہ ایک نیکی او دے نامہ اعمال دے اندر درج فرما چھڑا۔ اسی کتنے مقدرہ والے ہیں، اور پہلی امتاں پھر جدو گناہ کردیاں سن اللہ کریم شکلہ بگاڑ چھڑتا سی۔ حاضرین اکرام، مگر اے سرکار دا صدقہ ہے، حضور نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی، مولا میں کھجور دی چٹائی تے بیٹھ کے تیرا دین پھیلانا گوارا کر سکنا، پر اپنے سونے غلاماں نو عذاب دے اندر مبتلا ہوندیاں نہیں ویکھ سکنا۔
مولا انہاں دے عیباں دے اوپر پردے ڈال کے رکھی، وگرنہ حاضرین کرام کعبے دا غلاف پکڑ کے ابو جہل ابو لہب مکے دے کافر آخدے سن اللہم امطر علینا حجارۃ من السماء اغیثنا بعذاب علیم، اے اللہ اے محمد دے سچے رب اگر تو باقی وعدہ لا شریک ہے تے اسی اے کعبے دا غلاف پکڑ کے پہ آکھنے ہاں اساڈے اوتے پتھراں دی بارش کر اغیثنا بعذاب علیم، یا اس تو بھی تیرے کول کوئی بڑا عذاب ہے اساڈے اوتے نازل کر دے، اسی ڈرن والے نہیں۔ حاضرین کرام جدوں کافراں نے اللہ نو یہ چیلنج کیتا نا تے رب نے پتہ کی فرمایا، سنو گے تڑپ کے رہ جاؤ گے، فرمایا قوم نوح ہوندی تے دیر نہ لگدی، قوم ابراہیم ہوندی تے دیر نہ لگدی، قوم موسیٰ یا عیسیٰ ہوندی تے دیر نہ لگدا، بستیاں نوے دے اندر پلٹ کے رکھ چھڑدیاں سن۔ مولا پھر وجہ کی ہے کعبے دا غلاف پکڑ کے کافر چیلنج میں کردے نہیں کہ مولا پتھراں دی بارش کر یا اس تو بھی کوئی بڑا عذاب او نازل کر، اسی تیرے کوئی ڈرن والے نہیں۔ اللہ نے فرمایا عذاب تے نازل کر چھڈا، کیوں پہلی امتاں نافرمانیاں کیتیاں میں تباہ کو برباد کر چھڈیا، اور سجنا مینوں تیرا حیا آندا جے ما کان اللہ لیعذبکم وانت فیہم، سونیا جتھے بسدا تو ہوے اوتھے تیرا رب عذاب کر چھڈے، اوتھے تیرا رب عذاب کر چھڈے، جتھے میرا سجن میرا محبوب وسدا ہوے۔ اللہ فرماندا اللہ دی غیرت تے گوارا نہیں کردی کہ اگرچہ کافر بھی نافرمانیاں کردے ہون کافراں دے اندر بھی میرا یار وسدا ہوے تے اللہ پھر بھی عذاب تے پھر اسی کہڑے مقدرہ والے ہاں، اسی تے ہاں ہی سرکار دے غلام سبحان اللہ۔ اگر کافراں دے اندر اللہ دے نبی رہن تے اللہ کافراں دے اوتے عذاب نہیں کرتا، اساں تے مصطفیٰ دا کلمہ پڑھیا اور پھر حضور دے ترانے پڑھن والے ہاں، حضور دیاں نعتاں پڑھن والے ہاں، تاجدار ختم نبوت دے نعرے لانے والے ہاں، پھر ذرا تصور دے اندر لے کے آؤ او غفور الرحیم ذات اساڈے اوتے کیویں عذاب کرے۔ ایک بار مسکرا کے آکھو سبحان اللہ۔ آؤ دوستان گرامی اس واسطے نے یاد رکھنا اس مالک دا کروڑواں مرتبہ شکر ادا کیتا کرو۔ اللہ کریم نے اسانو مسلمان بنایا، انسان بنایا، مسلمان بنایا، کملی والے دا غلام بنایا۔ حاضرین کرام جدو اللہ نے فرمایا اے پیارے محبوب جدو جتھے جتھے میرا یار ہوئے گا میں اتھے عذاب نہیں کراں گا، پھر اللہ دے نبی نے بھی اللہ دی بارگاہ دے اندر اے عرض کیتی ہوئے گی اے پاک پروردگار مولا تیرا وعدہ جتھے میرا محبوب ہوئے گا اتھے عذاب نہیں آئے گا، مولا پھر میرا وعدہ اپنے غلام دے نال میرا گناہگار امتی میرے احکامات تے عمل کر کے دنیا دے وچوں ٹر جائے گا، جدو قبر دے اندر جائے گا میں اپنے غلام نو کلیاں نہیں چھڈاں گا، میں قبر دے اندر آواں گا میرا غلام پل صراط تو گزرن لگے گا، جڑی بات تو زیادہ باری اور تلوار تو زیادہ تیزی، فرمایا اے پاک پروردگار میں اپنے غلام دی مدد واسطے اتھے آ جاواں گا، اور مقدرہ تے پھر ناز کر کے اور اللہ کریم نے اسانو ایڈیاں عزتاں ایڈیاں شاناں تے عظمتاں والا رسول عطا فرمایا جے، پھر مقدرہ تے ناز کر کے آکھو بن گئی بات ارکھا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئی، میرے لب پر محمد کا نام آ گیا، بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی، بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی، جب میں پہنچا در شاہ لولاک پر جھک گیا خود بخود ان کی چوکھٹ پہ سارے غیب سے آئی آواز او بے خبر جا تیری کھوٹی کسے کھری ہو گئی، جا تیری کھوٹی قسمت کھری ہو گئی۔ اسی کہڑے مقدرہ والے اللہ اساڈے اوتے عذاب نہیں فرمائے گا کیونکہ اسی کملی والے دے غلام ہاں۔
مگر اودے نال نال سانو سرکار دے فرامین تے عمل کرنا پے گا. حضور نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. پھر غلام نو چاہیے 5 وقت دی نماز ادا کر کے مدینے دے تاجدار دی اکھاں نو ٹھنڈک پہنچا. ایک ساڈے علامہ صاحب سن او علاقے دے اندر باز کر رہے سن. انہاں جدوں پل صراط دا ذکر کیتا نا کہ بھائی پل صراط جڑی بال تو زیادہ باریک اور تلوار تو زیادہ تیز ہوئے گی, انہاں ذکر کر دیتا. تے کھانا کھا رہے سن تے ایک بزرگ آ گیا, انہاں کول جٹ بابا آ گیا. اس آ کے مولوی صاحب کی آکھیا جے تقریر دے اندر کہ پل صراط بال تو زیادہ باریک تے تلوار تو زیادہ تیز ہوئے گی تے تلے جہنم دے شعلے بھڑک رہے ہوں گے. تے پھر ایک کیویں عقل کیویں گوارا کر سکدی کہ بندہ اودے تو کیویں گزرے گا؟ بال تو زیادہ باریک, تلوار تو زیادہ تیز تے تلے اگ. ایک کیویں مولوی صاحب سیدھا سیدھا کو جنت جان دا راستہ ہی کوئی نہیں, جنت جان دا راستہ ہی کوئی نہیں ہے. اللہ کریم انہاں نو لمبی زندگی عطا فرمائے. انہاں فرمایا بابا جی گل تہاڈی بھی ٹھیک ہے, پل واقعی بال تو زیادہ باریک اور تلوار تو زیادہ تیز ہے. تو پل نو پیا ویکھنا سجدے دے وچ آمینہ دے لال نو نہیں پیا ویکھنا. حضور تے نظر نہیں آ رہے سجدے دے اندر, ادھر پل تے واقعی باریک ہے مگر ادھے کملی والا بھی سجدے دے اندر اس وقت ہوئے گا نا اپنی امت دی بخشش دی سفارش واسطے. حاضرین کرام اس واسطے مقدرہ تے ناز کرو کہ اساں سرکار دے غلام, بس اس گل تے ناز کیتا کرو اور گج وج کے کیتا کرو کہ اسے سرکار دے غلام. اسی الصلوۃ والسلام علیک یا رسول اللہ آکھن والے ہیں, کملی والے دی ذات تے درود پڑھن والے ہیں. بس اس گل تے ناز کیتا کرو. حاجی محمد خان صاحب ٹر گئے, حضور دے غلام سن. یقیناً سرکار نے قبر دے اندر بھی زیارت کروائی ہوئے گی, حشر دا میدان ہوئے گا تے اللہ دے نبی اتھے بھی سفارش فرمان گے کیونکہ او اپنی اولاد نو اس قدر کر کے چھوڑ کے گئے نے کہ او ٹر گئے نے. تے پچھلا اے نہیں آکھیا کہ مر گئے مردود نہ فاتحہ نہ درود, بلکہ انہاں آکھیا ابا جی چنگے کم کر کے ٹرے سن تے یقیناً اسی کملی والے دے قرآن و حدیث دے مطابق انہاں دی روح نو ایصال ثواب ضرور کرانگے. اور اے حضور دے غلام دی نشانی ہے, جب دنیا تو ٹر جائے گا پھر او دا نیکیاں دا سلسلہ رکے گا نہیں. حضور نے فرمایا قیامت دا دن ہوئے گا, حشر دا میدان لگا ہوئے گا تے ایک شخص دیاں پہاڑ جتنیاں نیکیاں ہوں گی, پہاڑاں جتنیاں, وہ اللہ دی بارگاہ دے اندر آ کے عرض کرے گا کہ مولا میں تے ایڈے عمل کیتے ہی کوئی نہیں, میں تے بڑا گناہگار سا. مولا پھر اے پہاڑاں جتنیاں نیکیاں کتوں آئیاں؟ اللہ فرمائے گا اے بندے واقعی تو نیک عمل نہیں کیتے سن, تو گناہگار سے, مگر جڑے پچھلے چھڑ کے آیا سا نا وہ بڑے وفادار نکلے. انہاں تینوں بلایا نہیں بلکہ تیرے واسطے پڑھ پڑھ کے سارے ثواب دا اہتمام کرتے رہے کہ انہاں دی وفاداری اج خدا تو بھی کھا. حاضرین کرام کو حضور دا غلام اس دے ذریعے نال بخشیا جائے گا. اس واسطے کملی والے دے غلام دی نشانی ہے جب دنیا تو بھی ٹر جائے گا تے اس دا نام باقی رہے گا. اس واسطے جنہاں سرکار نال پیار کیتا, حضور نال محبت کیتی. حاضرین کرام غزوہ بدر دی لڑائی ہے, میرے مصطفیٰ کریم علیہ السلام لشکر لے کے ٹرے نا, اے یاد رکھنا حضور دی غلامی دا پٹا گلے دے اندر پا لو. کوئی جتنا مرضی منع کردا پھرے بھائی درود نہ پڑھ سلام نہ پڑھ, اس تو آج میں تیرے ابے یا اپنے ابے تے نہیں پڑھیا, میں آمینہ دے لال دے اتے پڑھیا, حضور دی ذات تے پڑھیا, تے اتنے میں دلیلہ دی ضرورت نہیں ہے. حاضرین کرام اس واسطے یاد رکھنا جنہاں حضور نال غلام پیار کیتا تے انہاں پوچھ پوچھ کے نہیں کیتا. بابا جی انہاں پوچھ پوچھ کے نہیں کیتا. چلو میں تمہیں ایک حدیث سنا دیاں, سنو گے روایت تڑپ کے رہ جاؤ گے کہ بڑے تے بڑے نکے نکے بچے اور پھر عورتاں حضور نال محبت کرن والیاں. اسلام دی پہلی شہیدہ خاتون حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ. حاضرین کرام کافراں نے پڑھ لیا انہاں نوں, انہاں کہ سمیہ چھڑ محمد کریم دا دامن, چھڑ دے انہاں دا کلمہ. آکھیا کی کرو گے؟ آکھیا سمیہ اے اٹھ ادھر کھلوتا ہے, ایک اٹھ ادھر کھلوتا جے, ایک رسی تیری اس لات نال بننا گے, دوجی رسی اس لات نال بننا گے, تے ایک اٹھ نال بننا گے, پھر دوجے اٹھ نال بننا گے, اٹھاں نو ڈنڈے ماراں گے, ایک انج نسے گا دوسرا انج نسے گا, سمیہ تیرا بدن چڑھ جائے گا. جدو کافرہ نے اتنی گل کی تھی نا, میرے نبی پاک علیہ السلام دی غلامہ نے ایک تاریخی جملہ ارشاد فرمایا دنیا دے اوتے کان کھول کے سن لو, سمیہ چڑھ تے سکتی ہے, محمد مصطفیٰ تو پھر نہیں سکتی. حضور تو سمیہ پھر نہیں سکتی. اور پھر غزوہ بدر دی لڑائی, نکے نکے بچے میرے مصطفیٰ نال محبت کرن والے, ایک مائی اپنے مکان دی چھت تے کھلو کے منظر پہ دیکھ لیے. حضور لشکر لے کے ٹرے نا کافراں نوں واصل فنار کرن واسطے, تے مائی اے دل دے وچوں زبان دے وچوں خواہشاں پہ کردی ہے کہ کاش اج میرا خامد زندہ ہوندا, میں حضور دے لشکر دے نال ٹر دی, یا تے شہادت دا مرتبہ حاصل کردا, یا غازی بندا میں, یا شہید دی بیوی بندی.
یا غازی دی بیوی بندی، اس مائی دے دو نکے نکے بچے سن، ایک دا نام حضرت معاذ اور دوسرے دا نام حضرت معوذ رضی اللہ تعالیٰ عنہ۔ اے دو ننے ننے شہزادے علماء فرماندے کہ ایک دی عمر 11 سال تے دوجے دی عمر 9 سال، 9 اور 11 سال دے دو ننے شہزادے اپنی اماں جان کول آئے، آ کے آکھن لگے اماں جان گھبران دی ضرورت نہیں، تہاڈا خواب اسی پورا کریں گے۔ اے ویکھو نا اج ساڈے بچے تے کھیلدے نے 11 اور 9 سال کیڑی عمراں نے، لیکن او حضور دے دور دے اندر غلاماں دا جذبہ ویکھو، کیونکہ او روح مصطفیٰ ویکھدے سن، چہرہ بد کو آ ویکھدے سن۔ آکھن لگے اماں اسی تہاڈا خواب پورا کریں گے۔ آکھیا پترو کی کرو گے؟ اماں حضور دے نال مل کے کافراں نوں واصلے فی النار کریں گے۔ مائی دا دل خوش ہو گیا، پتراں دے ہتھاں دے وچ تلواراں پکڑائیاں، اے نہیں ویکھیا کہ او بڑے بڑے کافر تے میرے ننے ننے بچے مسلے جان گے، نہ نہ، جذبہ بلند سی، روح مصطفیٰ ویکھیا ہویا سی، ننے ننے ہتھاں دے وچ تلواراں پکڑائیاں۔ آکھیا پترو جاؤ، یا تو حضور دی عزت و ناموس سے شہادت دا مرتبہ حاصل کر لو یا غازی بن کے آئے۔ سبحان اللہ۔ دونوں ننے ننے شہزادے چلے، حضور دے لشکر دے اندر آئے، سرکار میدان دے اندر تشریف فرما سن، غلاماں دی رہنمائی فرما رہے سن۔ حاضرین اکرام دونوں بچے آئے، آ کے آکھن لگے یا رسول اللہ سانو داخلہ دتا جائے۔ اللہ دے نبی نے فرمایا بچو تہاڈی عمراں جے چھوٹیاں نے، تسی واپس ٹر جاؤ۔ اے بڑے بڑے کافر کھلوتے نے، ابو لہب، ابو جہل، عتبہ، شیبہ سارے کھلوتے نے۔ حضور نے فرمایا تہاڈی عمراں جے چھوٹیاں نے، جدوں وڈے ہوئے تے پھر تانوں بھی جہاد دے اندر شریک کیتا جائے گا۔ بچیاں نے رو کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا اج اگر اسی واپس ٹر گئے نا تے اس ماں دا دل ٹوٹ جائے گا جس ماں نے جس ماں دے نال اسانوں گھلے آئے۔ آقا تسی دل توڑن تے نہیں آئے، تسی تے دل جوڑن واسطے آئے ہو۔ آقا سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ دوستان گرامی، بچیاں نے رو کے عرض کیتی سیدی یا رسول اللہ، آقا اگر اساں اج واپس ٹر گئے اس ماں دا دل ٹوٹ جائے گا جس نے جس ماں دے نال کھلیا، تسی دل توڑن تے نہیں آئے، تسی تے دل جوڑن واسطے آئے۔ اور رغم تے کل جگہ تیری ساتھ گئے حبیب خدا تیری کیا بات ہے، بلکہ آنکھوں تاکہ حاجی خان صاحب قبر دے اندر خوش ہو جائے، سجن بیلی آئے رسالے ثواب کا اہتمام کر کے گئے۔ راغم تے کل جگہ تیری ساتھ گئے حبیب خدا تیری کیا بات ہے، راغم تے کل جگہ تیری ساتھ گئے حبیب خدا تیری کیا بات ہے، راغم تے کل جگہ کا خزینہ ملے جب گلے سے ہوائے مدینہ ملے، عرشیوں کی ندا پر شیوں کی صدا، اے میرے مصطفیٰ کیا باتیں ہو جائے، اے میرے مصطفیٰ رل کے آنکھوں کملی والیا تیرا در وزدہ روے، اے میرے مصطفیٰ تیری اور روح کونوں مکان پر نکھارا گیا، روح انسانیت کو قرارا گیا، مرحبا مرحبا ہے کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے۔ کملی والے آئے جتنیاں بھی روحاں تھوڑے صدقے لگیاں دے۔ حاضرین اکرام بچیاں نے عرض کی آقا تسی دل توڑن تے نہیں آئے، تسی تے دل جوڑن واسطے آئے ہو۔ سرکار نے فرمایا اچھا ہی کرنے ہاں جڑا تھوڑے وچوں بڑی عمر والا ہے نا، فرمایا وہ ٹھہر جائے نکل واپس ٹر جائے، ہن سو گے تڑپ کے رہ جاؤ گے۔ توجہ ہے آپ اپنی ایک بار آپ کو سبحان اللہ ماشاءاللہ۔ حضور نے فرمایا نکا واپس ٹر جائے تے بڑا رہ جائے۔ حاضرین کرام نکے نے جدو اتنا سنیا نا ہن جذبہ ویکھیا جے، اے نہیں آکھے چلو ٹھیک ہے میں بچ گیا ہوں میں واپس ٹر جاواں، نہ نہ عرض کیتی آقا اساڑیاں عمراں نہ ویکھو، اساڑی کشتی کرا دو، آقا اساڑا جذبہ ویکھو۔ سرکار حضور نے جدو سنیا حضور مسکرا پے، حضور نے فرمایا پھر آؤ میدان کے اندر۔
جدو میدان دے اندر آئے نا تے نکا وڈے دے کان دے قریب ہو کے کہنے لگا چپ کر کے لمحہ پہ جا، ایک باری میں اپنے سینے تے بیٹھن دے، جذبہ ویکھیا جے، ایک باری میں اپنی چھاتی تے بیٹھن دے۔ وڈا آکھن لگا بڑا چلاک نکلے، تو چاہنا اللہ دے نبی تینوں رکھ لین تے مینوں کٹ چھڈن، تو جہاد کرے تے میں گھر بیٹھا رہا۔ سکیا نانا پیارے بھائی جان یہ نبی بڑا لاجواب ہے، یہ بڑا کریم نبی ہے، جنہوں ایک باری رکھ لینا پھر کرتا نہیں ہوتا۔ اللہ دے نبی نے تین تے رکھ لیا، ہن واری میری آ گئی۔ آکھو سبحان اللہ۔ حاضرین کرام جدو سرکار نے بچیاں دا اے جذبہ دیکھیا، نگاہ عرض کرن لگا اے پیارے بھائی جان اے نبی بڑا لاجواب ہے، جنہوں ایک باری رکھ لین آقا پھر کبھی کڑیا نہیں، لاجواب جتا رکھے وعدہ اور سرکار دے غلاموں اسا حشر دے میدان دے اندر جاواں گے، زارا دے بابا جان اوتھے بھی تشریف لے کے آن گے، او اسی کہڑیاں مقدراں والے میں گل عرض پیا کرنا سا۔ جدو آقا نے بچیاں دا جذبہ ویکھیا، اللہ دے نبی نے دعا نو رکھیا، پھر پتہ انہاں تلوار کتھوں شروع کیتی۔ حضرت عبدالرحمن ابن عوف فرماندے میں کھلوتا سا، دونوں ننے شہزادے ننے ننے ہاتھاں دے وچ تلواراں پکڑیاں ہوئیاں میرے کول آئے، آ کے عرض کرن لگے اے پیارے چچا جان ذرا دسنا انہاں کافراں انہاں بے ایماناں دے وچوں ابو جہل کیڑا جے؟ لوگوں ویکھیا جے بچیاں دا جذبہ، ابو جہل دی گردن دے اوتے جا کے تلوار رکھی۔ سرکار نے فرمایا میرے غلاموں کسی میری امت دا فرعون ویکھنا ہوے ابو جہل نو ویکھ لوے۔ حضرت عبدالرحمن ابن عوف فرماتے میں بچیاں کولوں پوچھیا پترو تھانوں ابو جہل نال کی کم پہ گیا؟ او تے کافراں دا سپاہ سالار ہے، انہاں دا سردار ہے، ہزاراں سپاہی اودا پہرا پہ دیندے نہیں، پترو تھانوں ابو جہل نال کی کم پہ گیا؟ عرض کرن لگے اے پیارے چچا جان اسا سن کے آئے ہاں او بے ایمان اساڈے نبی دی بے ادبیاں کردا، اساڈے نبی نو گالا کردا جے، چچا اے کیویں ہو سکدا؟ اسی زندہ ہوئیے، اساڑیاں لگاں دے اندر خون دوڑدا ہوے، اساڑیاں سانساں چلدیاں ہون، دنیا دا کوئی بے ایمان لانتی کتا اساڈے نبی نو گالا کڈے، چچا اساڈے کول برداشت نہیں ہوندا، اج اسی اے قسم کھا کے آئے ہاں، قسم کھائی یا مر جا اے قیامت رے کے ناری کو، قسم کھائی یا مر جائے قیامت رے کے ناری کو، سنا ہے کالیاں دے تاک وہ محبوب باری کو۔ چچا اسا سن کے آیا او بے ایمان اساڈے نبی نو گالاں کردا جے، اے کیویں ہو سکدا کہ اسی زندہ ہوئیے اساڑیاں سانساں چلدیاں ہون تے کوئی دنیا دا بے ایمان کتا ساڈے نبی نو گالاں کڈے؟ حضرت عبدالرحمن ابن عوف فرماندے کہ میں انگلی دا اشارہ کیتا، حالانکہ ابو جہل دے ارد گرد سپاہیاں دا پہرا بھی سی، سپاہ انہاں دا سردار سی، سپاہ سالار سی، آخدے اجے میری انگلی دا اشارہ تھلے نہیں آیا۔ بچے دوڑے جمپ لے کے ابو جہل نو زمین دے اوتے گرایا تے گرا کے اودی گردن دے اوتے تلوار رکھ کے سر تن تو جدا کر چھڑے۔ پھر اللہ دے نبی دی بارگاہ دے اندر سر اٹھا کے لے کے آئے، تلواراں بھی لے کے آئے، ننے بچے، اور ابو جہل نو اللہ نے کیویں رسوا کیتا جڑا بہت بڑا متکبر سی۔ اور یہ یاد رکھنا جدو ابو جہل مر رہا سی نا اس وقت بھی دی آکڑ ٹوٹی نہیں، آخدا یار بچیاں دے ہتھوں مر گیا، کوئی قوم دا بڑا سردار ماردا میں تے ذرا فخر نال مرنا سی، اس وقت بھی تے آخدا بچیاں مینوں مار چھڈیا، یعنی کہ اللہ رسوا کرن تے آئے تے انج بھی ذلیل کر سکنا۔ ننے ننے بچیاں کولوں اودی گردن دبا دتی، حضور دی بارگاہ دے اندر تلواراں لے کے آئے تے سرکار نے فرمایا چل دسو تواڈے وچوں پہلے کس نے ماریا؟
کس نے ابو جہل نو واصل فنار کیتا؟ نکاح کردا کہ میں نے کیا ہے، بڑا کرنے نہیں آتا میں کیتا۔ حضور نے فرمایا تلواراں دکھاؤ، دونوں دیاں تلواراں دے اوتے اس بے ایمان دا خون لگیا ہوا سی۔ اللہ دے نبی نے کسے دا دل نہیں توڑیا، سرکار نے فرمایا تساں دوواں نو واصل فنار کیتا، کیونکہ نبی بڑا لاجواب ہے، بڑا کریم نبی ہے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا ہے، سونا ویکھن تے آوے تے دل ویکھدا۔ حضور دا پیار سینے دے اندر رکھو، ویکھیا جے دنیا دے اندر بھی بیڑے پار ہون گے، انشاءاللہ حشر دے اندر بھی بیڑے پار ہون گے۔ یاد رکھنا سرکار اے نہیں ویکھدے کہ میرا غلام امیر ہوئے گا تے اودے نال ہی محبت ہوئے گی، نہ نہ، اگر کوئی مزدور آدمی بھی ہے نا، ریڑھی بھی لگا رہا تے نبیاں دے تاجدار اودے نال بھی اتنی محبت فرمائیں۔ حضور نے فرمایا کہ میں نے اپنی امتی نال 70 ماواں تو بڑھ کے زیادہ محبت اپنے نبی نو اپنی امتی دے نال ہوندی ہے، نبی نو اپنے امتی دے نال ہوندی ہے۔ اس واسطے چلو ایک اور روایت سنا دیاں، سنو گے ایمان تازہ ہو جائے گا۔ ابتدائے اسلام نبی پاک علیہ السلام دے نا صحابہ کرام مکہ پاک دے ارد گرد جڑے علاقے ہوندے سن، اتھے جا کے دعوت اسلام کرتے سن، لوگاں نو دین دی تبلیغ دینی، واضح و نصیحت کرنی کہ بھائی آؤ اللہ دے نبی مکہ پاک دے اندر تشریف لے کے آئے نہیں، تساں بھی کلمہ پڑھو تے اپنی آخرت سنوارو۔ ایک دن نا صحابہ کرام ایک علاقے دے اندر گئے، ایک گاؤں ایک چک پنڈ دے اندر گئے، اتھے انہاں نو ایک عربی ملیا، عربی دے اندر جٹ بندے نو آکھدے نے، جٹ بندے نو او ملیا۔ حاضرین اکرام صحابہ کرام نے انہوں اسلام دے متعلق واضح و نصیحت کی تھی، اللہ دے نبی دی عظمتاں دے چرچے سنائے تے او بڑا متاثر ہویا تے کلمہ پڑھ لیا، کلمہ پڑھیا، ایمان تازہ ہوئے گا، پوری توجہ میرے بات رکھے، کلمہ پڑھ لیا تے کچھ دن گزرے، صحابہ کرام کو اعزاز کی گئے سن بھائی کدے ٹائم مل جائے نا کہ حرم پاک دے اندر آ جائے، اللہ دے نبی دی زیارت کر کے صحابی دا مرتبہ بھی حاصل کر لیں۔ صحابی دا مرتبہ دسا، زمانے دے غوث کتب ابدال ایک پاسے ہون تے حضور دا او غلام جس صرف ایک لمحہ ایک نگاہ دے نال ایمان دی حالت دے نال حضور دا مکھڑا ویکھیا، نہ کوئی نماز پڑھی نہ کوئی روزہ رکھیا، ایمان دی حالت دے اوتے اسے وقت دا خاتمہ ہو گیا۔ زمانے دے غوث کتب ابدال ایک پاسے ہون، میرے مصطفیٰ دے اس غلام دا مقام سارے نالوں اونچا ہے، اے صحابی دا مرتبہ ہے، ایک لمحہ حضور دی زیارت کرنی۔ حاضرین اکرام کچھ دن گزرے نا تے بیوی نو آکھنے لگا اے نال مکہ ہے اڑیے کیوں نہ حضور دی زیارت کر کے صحابی دا مرتبہ نہ حاصل کر لواں۔ بیوی آکھن لگی او میرے سر دے تاج اس تو وڈی اور گل کی ہے، پہلے تسی جاؤ ایک بار تسی صحابی دا مرتبہ حاصل کرو، اگر آسانی ہوگی پھر میں بھی ٹر جاواں گی۔ حاضرین اکرام ان کو ٹریا تے حرم پاک دے اندر آیا، کیونکہ اس وقت رش ہوندا کوئی نہیں سی تے لوگاں نو ملیا، آکھن لگا بھائی میں اللہ دے نبی نو ملنا، سرکار نو ملنا، میں اللہ دے نبی دا کلمہ پڑھیا۔ لوگاں دسیا بھائی تو اتنے تشریف رکھ، اللہ دے نبی گھر آرام فرمانے، تھوڑی دیر تک سرکار تشریف لے کے آن گے تے تھوڑی ملاقات کروائی جائے گی۔ ہن وہ بیٹھ گیا تے عربی بندہ سی، جٹ بندہ سی، سادہ بندہ ان پڑھ، وہ بیٹھا حرم پاک دے اندر تے حضور دا انتظار پیا کردا، اللہ دے نبی دا انتظار پیا کردا۔ وہ کیڑیاں مقدرہ والا ہے جڑا آمینہ دے لال دا انتظار پیا کردا۔ اے انتظار تے حضرت خواجہ غلام فرید بھی کرتے رہے، اگر دو کیا تو سنا دیا سبحان اللہ سبحان اللہ۔ آؤ دوستانی گرامی، حضرت خواجہ غلام فرید اور مقدرہ تے ناز کیتا کرو، یقیناً تسی بھی راتی سون لگے درود پاک پڑھ کے سوندے ہوو گے، اگر نہیں پڑھتے پھر اج تو اے وعدہ کرو، اج تو اس محفل دے اندر اے عہد کر کے اٹھو کہ راتی نماز پڑھن تو بعد جدوں بستر تے آواں گے درود پاک پڑھ کے سوواں گے، اوے ایک دن آئے گا زارا دے بابا جان کرم فرما چھڈن گے۔ حضرت خواجہ غلام فرید آپ ہی اللہ دے نبی دا انتظار کردے رہے، سرکار دیاں راواں ویکھدے رہے، محمد محمد پکیندے گزر گئی، احد نال احمد ملیندے گزر گئی، حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے گاچیاں تے چمیندے گزر گئی، اے عرضاں کر کے پھر حضرت خواجہ غلام فرید اللہ دے نبی دی بارگاہ دے اندر ایک دن رو رو کے عرض کرن لگے، سیدی یا رسول اللہ ایک باری لنگے اساڈی تو جاتے آقا، ایک باری لنگے اساڈی تو جاتے آقا، داریاں کرے سام میں سکہ لگا کے۔ آقا جدو تسی آؤ گے پھر کی ہوئے گا، غلام فرید دا مقتول دے ہوئے گا، آقا میں رج رج کے تھوڑیاں خدمتاں کراں گا، آقا
کراں گا پھول پان مصری لاچیاں مگیسا اتر گلاب تے پن مل تھویسا تواڈے بھی سجن بیلی آندے نا تے تسی آکھنے ہو آ تے میں تانوں اپنے علاقے دی سوات کھلاواں گا ہر علاقے دی اپنی اپنی سوات تواڈے علاقے دی کی سوات ہے ماشاءاللہ اسے پورے پاکستان نو پتہ ہے خوشاب نو کہ اعزاز حاصل ہے کہ ادا ڈوڈا مشہور ہے تواڈے علاقے دی سوات کی ہے میں بے شک نہ کھلایا جے کی سوات بولو کی سوات ہے ڈوڈا شریف تے ہر بندہ اپنے سجن بیلی نو آکھدا یار آ تے میں تینوں اپنے علاقے دی سوات پیش کراں گا اسی اپنے سجن بیلیاں نو راضی کرنے ہاں حضرت خواجہ غلام فرید زہرا دے بابا جان نو راضی کر اونچی آواز نال سبحان اللہ حضرت خواجہ غلام فرید اللہ دے نبی دی بارگاہ دے اندر رو رو کے عرضاں پہ کردے نے سیدی یا رسول اللہ آقا جدوں آؤ گے پھر کی ہوئے گا پھول پان مصری لاچیاں مگیسا اتر گلاب تے من مل تھویسا آقا لویسا تے سر پویسا کھول بٹھیسا دولا بنا کے ونجن جو لگے سو آقا راج رج کے خدمتاں کراں گا پھر جدوں تسی جان دا ارادہ فرماؤ گے آکھو گے غلام فرید ہن میں ٹر چلیا آقا جدوں تسی جان لگو گے پھر کی ہوئے گا ونجن جو لگے سو تے ونجن نہ دے سو گل پا کے پلڑو میں تیریاں منتاں کرے سو آقا منیا غریباں منیا غریباں پر دل دا امیر آقا منیا رل کے آکھلو سیدی یا رسول اللہ منیا غریباں پر دل دا امیر جو چیز دے ساٹے سارا یاد اگر جو کچھ بھی پیش کرا گا نا میری محبت دے اندر کبھی نہیں ہوئے گی میرے خلوص دے اندر گل کتے پہنچے سے او عربی اللہ دے نبی دا انتظار پہ کرتا کہ اللہ دے نبی آ کے کہ میں انہاں دی زیارت کر کے صحابی دا مرتبہ حاصل کراں گا حاضرین اکرام تھوڑی دیر گزری نہ تے اس ویکھیا کہ لوگ کا بدر طواف پہ کر دے عربی بندہ سی جٹ بندہ سی اٹھیا آکھن لگا یار کیوں نہ اللہ دے نبی دے آنے تک میں بھی اس عبادت دے اندر شامل ہو جاواں میں بھی اس عبادت دے اندر شامل ہو جاواں ہن کو یہ نہیں پتہ کہ پڑھنا کی ہے کیونکہ نواں نواں مسلمان ہویا ابتدائی اسلام سی اور سادہ بندہ سی پتہ نہیں کہ پڑھنا کی ہے اور یہ بھی نہیں پتہ کہ شروع کتوں ہوتا ہے اس ویکھیا کہ ایک بابا جی آئے انہوں نے حجر اسود نو چنیا کہ آ کے طواف کرنا آکھن لگے شکر کرو ایک گل تے پوری ہو گئی کہ پتہ لگ گیا اتھوں شروع ہوندا جے اٹھیا حجر اسود دا بوسہ لیا آیا اس طواف والی جگہ تے ہن یہ نہیں پتہ کہ پڑھنا کی ہے سادہ بندہ سی جٹ بندہ سی دل دے اندر خیال کردا یا کریم یا کریم یا کریم میں یہی پڑھنا اللہ میرا طواف قبول کر لے کیونکہ حضور نے فرمایا انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت تے ڈیپینڈ ہوندا جے اج کل اسی بھی آکھنے ہیں یار لگتا میرے کپڑے نہیں ٹھیک اس واسطے نماز چھوڑ دے نہیں اگر تیرا غالب گمان ہے کہ تیرے کپڑے ٹھیک ہیں پھر نماز پڑھ اگر نہیں ٹھیک تو پھر کیونکہ نماز سے ضروری ہے کپڑے چینج کر کے نماز پڑھ اس واسطے اپنے اندر یہ جذبہ اجاگر فرماؤ حاضرین اکرام حضور نے فرمایا انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت پہ ڈیپینڈ ہوتا ہے دل دے اندر خیال کرتا بھائی یا کریم یا کریم یا کریم اے اللہ دی صفت ہے میں یہی پڑھنا اللہ میرا طواف قبول فرما لے گا اور اس عربی نے پڑھنا شروع کیتا یا کریم یا کریم یا کریم یا کریم اتنے دے وچوں زہرا دے بابا جان غلاماں دے جھرمن دے اندر تشریف لے اللہ دے نبی فرمایا میرے غلاموں خیر خیر یا رسول اللہ کا کی حکم ہے فرمایا جو پہلے وظائف پڑھتے سنا اج وہ نہیں پڑھنا آقا اج پھر کی پڑھنا فرمایا اے فلاں نمبر تے جڑا اے عربی جا رہا نا جٹ بندہ جا رہا فرمایا جو کچھ اج اے پیا پڑھدا سارے نے وہی پڑھنا سبحان اللہ دیکھا جے لجپالا دی لجپالی فرمایا تو اگے بھی نہیں ٹرنا
سارے نے اس کو پیچھے پیچھے ٹرنا، جو کچھ اے اج پڑھے گا سارے نے وہی پڑھنا جے۔ او عربی تیری عظمت نو لکھا سلام۔ نبیاں دے تاجدار اپنے غلاماں نو باز فرما رہے ہیں کہ جو کچھ اے پیا پڑھدا اجی دی پیروی کرنی۔ ایک بار یا سبحان اللہ۔ آؤ دوستان گرامی، او عربی ہن پیا پڑھدا اپنے مست انداز دے اندر، یا کریم یا کریم، اگر ذوق ہوئے تے تسی بھی آکھو یا کریم یا کریم۔ ایک باری مسجد گونج اٹھے، یا کریم یا کریم یا کریم۔ حاضرین کرام، اللہ دے نبی بھی پڑھیا یا کریم یا کریم، سرکار دیاں غلاماں بھی پڑھیا یا کریم یا کریم۔ جدوں اس عربی دے کناں دے وچ آواز پئی کہ جو کچھ میں پیا پڑھنا شاید پیچھے آن والے بھی کوئی پہ پڑھنے بھی، تھوڑی دیر واسطے خاموش ہویا۔ اللہ دے نبی بھی خاموش ہو گئے، سرکار کے غلام بھی خاموش ہو گئے۔ حاضرین کرام، اس غلام نے پھر پڑھنا شروع کیتا، یا کریم یا کریم۔ آقا بھی پڑھیا یا کریم یا کریم، صحابہ بھی پڑھیا یا کریم یا کریم۔ اور اس عربی نو پتہ ہو گیا کہ جو کچھ میں پیا پڑھنا پیچھے آن والے بھی کوئی پہ پڑھنے نہیں، میریاں نقلہ پہ اتار دینی۔ ٹوٹیاں ٹوٹیاں بول کے آخر لگا، وہ پیچھے آن والوں کی ہویا کہ میں ان پڑھواں پہلی باری حرم پاک کے اندر آیا، اور میریاں نقلہ دینا اتارو۔ جدو اللہ دے نبی نے اتنا سنیا، حاضرین کرام، اللہ دے نبی سن کے مسکرا پہ سرکار نے فرمایا، اگر اساں تیری نقل نہ چھڈی پھر کی کرے گا؟ ٹوٹا پیا اگے پیا ویکھدا، آکھن لگا کرنا کی ہے؟ جدو میرے نبی سارا دے بابا جان تشریف لے کے آن گے، میں اللہ دے نبی نو تھوڑی شکایت نہ چھڈاں، کرنا کیے؟ زارا دے بابا جانی آن گے، میں تھوڑی شکایت نہ چھڈاں گا۔ سرکار نے گلوں مزید بڑھایا، اللہ دے نبی مسکرا پہ سرکار نے فرمایا، او عربی تینوں کنے دسیا تیرا نبی شکایتاں بھی سندا؟ آکھن لگا صرف انساناں دی نہیں، صرف علماء دی نہیں، بلکہ جانوراں دیاں بولیاں بھی جاندا، جانور بھی انہاں دی بارگاہ دے اندر اپنے ٹکڑے لے کے آ کے عطا کرتے نہیں۔ کملی والیا تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا تیرا کام ہے۔ بگڑی بن جائے گی، قسمت جاگ جائے گی، کجو کے آنکھوں تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا۔ کس سے جا کر شگا دل کی حالت کہے، کس سے جا کر کے فریاد سائم کرے، کس سے جا کر کے فریاد سائم کرے، تیری نعت سنانا میرا کام تھا، تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا۔ کملی والیا تیرا در وسر وے فیض جاری تیرا تا قیامت رکھے، تیری نبیوں پہ قائم امامت رکھے۔ مقدرہ دے ناز کرو، ساڈا نبی نبیاں دا امام، پیچھے جناب یوسف بھی نمازاں پڑھیاں، جناب آدم بھی نماز پڑھی، جناب عیسیٰ بھی نماز پڑھی، اللہ دے 1 لاکھ تے کئی ہزار کم و بیش انبیاء بھی نمازاں پڑھیاں۔ اور اسی کہڑیاں مقدرہ والے اللہ نے او سونا یار او سونا نبی اسانوں عطا کیتا جے فیض جاری تیرا تا قیامت رکھے، تیرے نبیوں پہ قائم امامت رکھے۔ فیض جاری تیرا تا
کے ایسے رحمت لٹانا تیرا کام ہے کجو کے آنکھوں ایسے رحمت لٹانا ساڈے سنیا دی ایک پریشانی ہے ایک کمزوری ہے آپ نے جدوں تک مولوی صاحب کا پسینہ نہ نکلے اسا نہیں بولنا میرا پسینہ دیکھ کے نہ بولو اے دیکھو کہ میں ذکر کی رکھا ہے سبحان اللہ کہ میں چاہنا ہے اور تھوڑی دیر تک تمہیں بھی ڈائری تمہیں تے بھی ذکر ہوئے گا حضور دا یقینا تے اے بھی ڈائری جائے گی تے اے بھی ڈائری اللہ دے نبی دی بارگاہ دے اندر جائے گی حاجی محمد خان صاحب دا سال ثواب دا اہتمام ہویا سی تے اوتھے آ کے صرف قاری عبیس اللہ ذکر نہیں کیتا جتنے بھی سنیا تیرے غلام آئے سن سارے تیرے نات خان بن چکے سبحان اللہ رل گیا کو تیرے قدموں میں آنا میرا کام تھا میری قسمت جگانا میری قسمت جگانا تیرا کام ہے حاضرین اکرام نے کل عرض پیا کرنا سا آخر لگا جدو آقا آن گے بھولے تے نہیں آخر لگا جدو آقا آن گے میں شکایت لاواں گا اللہ دے نبی نو پہلے کدی دیکھیا نہیں اگے تقریر دیکھیا سیدھا اگے اگے پیا چلدا تے اگے منہ کر کے گلاں پیا کردا آخر لگا جدو زارا دے بابا جانی آن گے میں تھوڑی شکایت لاواں گا میں آقا نو جا کے عرض کراں گا آقا میں آیا سا میں سادہ آدمی سا میں ان پڑھ آدمی سا جنگ بندہ سا میں اللہ دیاں صفتاں بیان کیتیاں آقا انہاں میریاں نکلاں اتاریاں اللہ دے نبی جدو اتنیاں گلاں سنیاں خوشام والیو جدو اللہ دے نبی نے اتنیاں گلاں سنیاں زارا دے بابا جان نو سنا پے سرکار نے فرمایا اور پھر جو لا شکایت اسا تیری نقل نہیں چھڑنی سنو گے تڑپ کے رہ جاؤ گے جدو اس غلام نے اتنا سنیا کہ ایڈی بڑی گل کرن والا کون اور حرم پاک کے اندر پیا خدا اوے جاؤ اللہ دے نبی نو لا شکایت اسا تیری نقل نہیں چھڑنی سوچی پہ گیا آخر لگا ذرا مڑ کے تے دیکھا ایڈے جگڑے والا کیڑا جے لوگوں جدو پلٹ کے دیکھیا پہلی نگاہ چہرہ وقت بات بھئی اللہ دے نبی دا مکھڑا ویکھیا سب کچھ قربان کر بیٹھا زلفیوں دی کنڈل سونے چھال جھلے بن کے نینا تے وچ نینا پا کے اونے لٹ کھڑیا دل میرا اوے ماں کی پریم کٹاری لا کے آپ دیکھو گیا اولے کی گزری نال اساڑے یارو کون دکھانو کھولے اللہ نے نبی دا چہرہ دیکھتا رہ گیا کیونکہ اللہ نے اپنی لال کو ہنڈا حسن عطا فرمایا حسینہ کے بادشاہ جناب یوسف بھی تک آکھیا سی حضور نو جدو ویکھیا تے پھر ویکھدے رہ گئے اللہ نے نبی فرمایا یوسف کی پیا ویکھنا عرض کیتی سونیا حسن تے بڑا مان سی کہ اللہ نے ہر چیز تو زیادہ مینوں حسن عطا فرمایا کملی والیا کیویں مان نہ کردا تینوں ویکھیا جو نہیں آقا نے فرمایا پھر اج ویکھیا پھر کی نتیجہ کڈیا حضرت عارف کھڑی نے ترجمہ کیتا آپ فرماندے جناب یوسف بھی تک آکھیا ہوئے گا بے شک حسن زیادہ میرا ایک کل جگانا نالو پر نہیں زیادہ آقا قیمت میری سونیا تیریاں سلفانا حاضرین اکرام اللہ دے نبی جناب یوسف بھی پہ ویکھدے نہیں سرکار دا او غلام بھی پیا ویکھدا سرکار نے فرمایا او لانا شکایت پہلے پیا دسی نا شکایت لاواں گا تے ہن جدوں پلٹ کے ویکھیا نا حضور دا مکھڑا بس پیا ویکھنا نظر ہٹان دے دل نہیں پیا کرتا حضور نے فرمایا لا نا بھائی شکایت تھوڑی دیر پہلے شکایتاں دا پیا آخنا سی اگر لگا لگا تو دیتا پر تو سونا اتنا ہے تیری شکایت لان نو دل نہیں پیا سبحان اللہ تو ایڈا سونا ہے حضرت اے تے حضور سن نا
اللہ دے نبی نو تے اللہ نے حسن نہیں براء البراء عطا فرمایا جناب حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ ساڈے جڑے امام حاضرین کرام انہاں نو بھی اللہ کریم نے بڑا حسن عطا فرمایا انتہائی حسن عطا فرمایا جدو آپ بازار دے اندر نکلتے سن ایک دن آپ بازار دے اندر آئے تے آپ دے محبین متوسلین دکانداراں نو آکھن لگے بھائی کھڑے ہو جاؤ امام صاحب تشریف لے کے آ رہے ہیں امام محمد صاحب تشریف لے کے آ رہے ہیں آپ جدو بازار دے اندر آئے سارے دکاندار ادب دے نال کھلو گے اور سارے آپ دے حسن دی جھلک ویکھن واسطے امام محمد دا مکھڑا ویکھیے او کھلو گے تے اوتھے چند ہندو بیبیاں کھلوتیاں سن انہاں کیا اچھا یہ ہے آپ کے محمد جن کا آپ کلمہ پڑھتے ہو انہاں کہا نانا بیبیوں ایسی گل نہ کرو اے تے انہاں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے ادنا جے غلام نے بیبیاں جب اتنا سنا نا آکھن لگیاں اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ مریدہ کیا بیبیوں امام صاحب نے کوئی واضح نصیحت نہیں کی تھی قبر تمہیں نہیں ڈرایا کہ قبر میں گنجے صاحب آئیں گے بچھو آئیں گے کلمہ پڑھو کچھ بھی نہیں آکھیا کہ تسا کلمہ پڑھ لیا وجہ کیے حکمت کیے آکھن لگیاں بھائی جب اسا امام محمد دا مکڑا ویکھیا نا اسا مکڑا ویکھ کے اس نتیجے تے پہنچیاں اوے مسلماناں دا نکا محمد ایڈا سونا ہے بڑے محمد دا کی مقام ہوئے گا سبحان اللہ بڑے دا کی عالم ہوئے گا اس واسطے جب حسن تھا ہونے کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جدو اللہ دے نبی اپنا مکھڑا سوارتے ہوں گے اللہ دے انوار و تجلیات کی بارش ہوتی ہوئے گی وہ کیسا منظر ہوئے گا جب حسن تھا ہونے کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے پھر دیکھے دیدار کا عالم کیا ہوگا حاضرین اکرام کو عربی اللہ کے نبی کا چہرہ پیا ویکھدا حضور نے فرمایا لانا شکایت آخر لگا لانا ضرور بس ہونا ہی اتنا ہے تیری شکایت لان دے دل نہیں پیا کرتا حاضرین اکرام ان کو شک ہو گیا کہ اللہ کے نبی نہیں پک کرنا چاہتا سی صحابہ دے کرنی لگا پوچھتا اے شخصیت کون سرکار نے فرمایا او غلام میرے کل پوچھنا آنا نبی شکا آنا نبی شکا میں تیرا نبی ہوں جب آقا دی اتنی گل سنی اللہ دے نبی دے کلمہ دے وچ آیا رو کے عرض کرن لگا سیدی یا رسول اللہ آقا مینوں معاف کر چھڈو میں نا علمی دی حالت دے اندر تواڈے نال جڑیاں گلاں کیتیاں کہ تواڈیاں شکایتاں لاواں گا حاضرین کرام معافیاں پیا منگدا اللہ دے نبی دیاں قدماں دے وچ بیٹھا اتنے دے وچ اللہ نے فرمایا جبریل لبیک یا رب جلیل مالا حکم ہوئے فرمایا یا کو سلام آن نہ دے پیغام دے اے پیارے محبوب اللہ پیا فرمانا اے جڑا غلام تواڈے کول معافیاں پیا منگدا اللہ پیا فرمانا اینو دس چھڈو کہ تو گلاں میرے یار نال کیتیاں حرم پاک دے اندر کہ میں تواڈیاں شکایتاں لاواں گا میرے محبوب نو دس چھڈو اپنے غلام نو دس چھڈے کہ اللہ پیا فرمانا اے غلام میں تیرا حساب لواں گا لوگوں جدو آقا نو جبریل نے آ کے اتنی گل سنائی سرکار نے فرمایا او غلام کھڑے ہو جا عرض کیتی آقا حکم ہوے فرمایا جبریل آیا اللہ دا حکم لے کے آیا رب پیا فرماتا جڑی تو میرے یار نال گلاں حرم پاک دے اندر کیتیاں کہ آقا میں تواڈیاں شکایتاں لاواں گا اللہ پیا فرماتا میں انہاں گلاں دا تیرے کول حساب لواں گا جدوں اس عربی نے اتنا سنیا سینہ چوڑا کر لیا آخر لگا کملی والیا اے دسو جبریل ایتھے یا ٹر گیا آقا نے فرمایا اجے ایتھے ہی ہے عرض کرن لگا آقا پھر جبریل میرا بھی ایک پیغام دے چھڈو کہ رب نو جا کے دسے مالا اگر تو میرا حساب لویں گا میں تیرا حساب لواں میں تیرا حساب لواں گا حاضرین کرام اور سنو گے تڑپ کے رہ جاؤ گے بس میں گل ختم کرن لگا
حاضرین اکرام سرکار نے جدو غلام دی میری گل سنی اللہ دے نبی دیاں اکھاں دے جو آنسو چل پے سرکار نے فرمایا او غلام ایک ہی گل کیتی یا او خالی کے او مالی کے او اسانو پالن والا او خالی کے اسی مخلوق غلام اللہ ساڈا حساب لے سکدا ہے اسی اللہ دا حساب نہیں لے سکدے اے پیارے غلام یہ گلاں نہیں کری دیاں لوگ عرض کرن لگا آقا میرا اے مقصد نہیں میرا اے مطلب نہیں سرکار نے فرمایا پھر کھل کے بیان کر تو آخرا کی جانا ہے عرض کرن لگا سیدی یا رسول اللہ آقا میرے آخر کا مطلب اے بھی اگر اللہ میرے بخل کا حساب لوے گا میں رب دے کرم کا حساب لواں گا اللہ میرے گناہاں کا حساب لوے گا میں رب دی رحمت کا حساب لواں گا اور رحمت دے بارے چ اللہ نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا آقا اس رحمت کا سوال کراں گا اللہ دی بارگاہ کے اندر عرض کراں گا اے پاک پروردگار مولا میرے گناہ وڈے یا تیری رحمت وڈی یا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا یہی قطرہ بخشی مینوں تے کم بن جاوے میرا آقا میں اللہ دی اس رحمت دا سوال کراں گا سرکار نے جدو اتنا سنیا اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی حاضرین اکرام ادھر اللہ نے فرمایا جبریل لبیک یا رب جلیل مولا کی حکم ہے پھر غلام نے اگلی گل بھی کی تھی آقا اگر اللہ نے بڑی رحمت دی وجہ تو بھی نام معاف کیتا پھر کی ہوئے گا حشر دا میدان ہوئے گا کملی والیاں نہ تھوڑا پلہ پھڑ لینا ہے ادو تک نہیں چھڑنا جدو تک اللہ نے میری بخشش نہیں کر چھڑنی اللہ نے جدو اتنیاں گلاں سنیاں فرمایا جبریل لبیک یا رب جلیل فرمایا میرے یار نوار اپنے اس غلام نو دس چھڈو او غلامہ اللہ پیا فرمانا نہ تو میرا حساب لویں نہ میں تیرا حساب لواں ناتا برابر کریے نہ تو میرا حساب جدو اس نے حضور دا واسطہ پیش کر دیتا نا حضور دا وسیلہ کیا کرنا تھوڑا پلہ نہیں چھڑنا جدو تک اللہ میری بخشش نہیں کر چھڑنی حضور نے اللہ نے فرمایا جبریل میرے محبوب نو دس چھڑ اپنے اس غلام نو دس چھڑو کہ اے غلام نہ تو میرا حساب نہ میں تیرا حساب برابر کرنے ہیں حاضرین اکرام اس واسطے مقدرہ تے ناز کرو کہ اسا کملی والے دے غلام ہاں اسا حضور دا کلمہ پڑھیا اس واسطے جدو حضور دا غلام دنیا تو ٹر جائے گا نا تے وہ مر کے بھی نہیں مرے گا وہ مر کے بھی تسی آکو کہ کر سکتے کی گل کیتی ہے حضرت خواجہ غلام فرید کوٹ پٹن دے تاجدار آپ کو کسی نے پوچھا نا حضور عید کڑا فرمائی یار ملسی جڑا فرمایا اساڑیاں اس دیارے ہون گیاں عیداں جس دیارے اسا قبر دے اندر جا کے زہرا دے بابا جان دی زیارت کرنی اللہ دے نبی دا مقبلہ دیکھنا ہے اس واسطے حضور اسا تے یاد رکھنا حضور دا غلام مر کے بٹے گا نہیں میں ایک مثال کر دے پھر گل ختم کریے ایک وقت ہوندا سی اسی عالم ارواح دے اندر ہوندے سن پھر جدو اللہ نے چاہیا اسی عالم اسلام باپاں دی پشتاں دے اندر آئے پھر جدو اللہ نے چاہیا اسی عالم ارحام باپ دی پشت نکل کے ارحام ماواں دے پیٹاں دے اندر آئے پھر جدو رب نے چاہیا پھر اسی عالم دنیا دے اندر آئے پھر ایک خاص وقت پورا کر کے اللہ دے رسول دے احکامات دی پیروی کر کے کل نفس ذائقۃ الموت والا ذائقہ چکھ کے اسی جدو دنیا تو ٹر جاواں گے پھر عالم قبر پھر عالم برزخ پھر انشاءاللہ جنت جانا نا جنت پھر انشاءاللہ جانا ہی اسا ہے جانا انشاءاللہ سارے آپ کو جنت جاواں گے یہ دسو بندہ مرے گا کس ٹائم یہ بیچارہ تے جہان ہی تبدیل کرتا رہے خان صاحب یہ تے جہان ہی تبدیل کرتا رہا عالم ارواح عالم اجسام عالم ارحام عالم دنیا عالم قبر عالم برزخ پھر جنت یہ تے مرے ہی نہیں یہ تے جہان ہی تبدیل کرتا رہا اس واسطے کملی والے دا غلام مرے گا نہیں بلکہ اس قبر دے اندر جا کے زہرا دے بابا جان دی زیارت کرنی حضور دا مکڑا تکنا ہے حضرت بلال نے یہی عقیدہ اتنا گل ختم کریے آپ جدو آپ کے وصال دا دن آیا خوشبو لگائی نوے کپڑے پائے
بیوی آکھن لگی سر دے تاج حضور دے فراق تو بعد کدی ہستیاں نہیں ویکھیا کدی نویں کپڑے پاندیاں نہیں ویکھیا اج مسکراہٹ کیسی اج ایک نویں کپڑے کیسے آکھیا اج میرے وصال دا دن ہے بیوی آکھن لگی سر دے تاج چنگے رہ گئے ہو اج تسی دنیا تو ٹر چلے ہو مینوں بیوہ کر چلے ہو بچیاں نو یتیم کر چلے ہو خوشیاں پیا منانا فرماندے کیویں نہ مناواں کسے دیہڑے دا انتظار پیا کرنا سا وچ قبر دے دل گھبرائے گا اٹھ کوئی نہ آنے بچاوے گا اوے اٹھ سکرات دا بابا آوے گا پڑھیے لا الہ الا اللہ اکلا خوش پیدا ہو جائے حاجی خان صاحب قبر کے اندر خوش ہو جائیں گے حق لا الہ فرمان نبی دیا خبرانا ایک کلمہ ساتھی خبرانا او کوئی فرق نہ سیرا صبرانا پڑھیے لا الہ الا اللہ اکلا آخر کے اندر دعا کر لو مولا چنگا جیا اساڈا نصیب کریم یہ دعا منگیا کرو یہ وظیفہ بنا لو مولا چنگا جیا اساڈا نصیب کریم اساڈا راکھا اپنا حبیب کریم جانا مریے تے کلمہ نصیب کریم پڑھیے لا الہ حق لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس واسطے حضور دی غلامی دے اندر زندگی بسر کرو 5 وقت دی نماز ادا کرو حقوق اللہ حقوق العباد کا خیال رکھو بڑیاں دی عزت کرو ماں باپ کا احترام کرو اگر جس بندے دے دل دے اندر اپنے ماں باپ دی عزت نہیں عملہ دا کوئی فائدہ نہیں چاہے کتنا نمازی ہوئے چاہے کتنا روزے رکھن والا ہوئے زکاتاں دین والا ہوئے ماں باپ دا نافرمانی تے سارے عمل ٹکرا دیتے جان گے کملی والے دے غلام بن کے رہو حضور دی غلامی دے اندر زندگی بسر کرو حضور دی غلامی دے نعرے لاؤ کسے چوک دے اندر نہیں ڈرو گجوائی کے نعرے لاؤ کیونکہ اسا کلمہ کسے وزیر اعظم نے نہیں پڑھیا اسا کلمہ آمینہ دے لال نہ پڑھیا اسی دنیا دار دا کلمہ اور قبر دے اندر بھی دنیا دار نہیں آنا دارا دے بابا جان آنا حشر دے اندر دنیا داراں تے اپنی اپنی پئی ہوئے گی اوتھے بھی اللہ دے نبی آ گئے اس واسطے حضور دی غلامی دے اندر زندگی بسر کرو اللہ کریم دی بارگاہ اس کے اندر دعا کرنا مالک کائنات حاجی محمد خان صاحب انہاں نو جنت الفردوس کے اندر اعلیٰ تعالی مقام عطا فرمائے یا زندہ صحبت پاکی وما علینا الا البلاغ